ذیل نور امامت اللہم صلی علی محمد و آل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہی فی هذه الساعة وفی کل ساعة ومن ساعة اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتا تسکنہ ورزقتوم وتمتعہ فیہا طویلا یا کاشف الکربیم وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابل فاضل العباس علیہ السلام ذیلو کا حیثو متجاہت رکابی وزیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم عظیم اللہ ذکر پاک قبول اور منظور پورے دن دی تمام عبادت دا ثواب علماء و ذاکرین دے خطابات مومنین دی سماعت فضائل جنارہ سلوات مصائب مومن دے آنسودہ جتنا اجر ہے او سادات دے خانوادہ دے تمام مرحومین دے نام اعمال درج فرمائے ماشاءاللہ آمین دی تکلیف ضرور کرے کرو امیر ممکنات دا وعدہ علی بادشاہ فرمیندن جڑا مومن واسطے دعا کرے وہ اپنی نہ ہی منگے تو پریشان نہ ہوئے دی حاجت جانے میں علی جانا اور دوسرا وعدہ اولا شریک اللہ دی عبادت سیدزادہ بندہ پوری شب گزارے نا جی باو جی مسلح تے فجر دی نماز پڑھ کے دعا منگے بغیر چاچا بندہ مسلح چھڑ جاوے تے اللہ ملائک نو آدھے نے دی عبادت واپس کر دے اس کریم سمجھ کے میرے تے سوال نہیں کیتا تو دعا نہ منگن اللہ دی دربار وچ متکبر شمار ہوندے اس واسطے آمین ضرور آکھے کرو جتھے بھی کوئی آزادار امام حسین علیہ السلام مریض ہے مالک شفا عطا فرمائے بسم اللہ حاضرین دے خاندان بانیان دے خاندان کوئی مرد و زن کسی تکلیف بیماری جن تو مالک شفا عطا فرمائے جو فانی جہان چھڑ گئے کریم اللہ کبیرہ صغیرہ گناہ معاف فرمائے میرا اللہ جو بے اولاد باب الحوائج دے جھولے دا صدقہ حیاتیوں والے فرزند عطا فرمائے مالک اللہ موت تو پہلے ہر عزادار نو بیت اللہ دا حج کربلا مولا دی زیارت نصیب فرمائے بحق معصومین علیہ السلام امام عصر علیہ السلام دے ظہور پاک کی تعجیل فرما مزید بلند خلوص نالامین آکھنا عملاً سیرتاً صورتاً کرداراً اس قابل بنا جو ساڑی اکھیں توڑی پاک حجت دی زیارت دے لائق ہو جاؤں قبولیت دعا دا عمل ہے حدیث حجت ہے قبولیت دا پردہ ہے وہ پردہ نہیں ہٹتا جب تک بعد از دعا اہل بیت نبوت تے درود نہ بھیجیا جائے قبول ہو جائے گی اچھی صلوات پڑھو صلی اللہ محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم نہایتی واجب القدر عزت معاب سادات غیر سادات مغرب چو جتنا وقت ہے وہ دے وچ میرے بعد میرے قبلہ دا بھی خطاب ہے بھائی نجم شرازی صاحب دی بھی آمد ہے میں حقیق دے بھی گزارشات نے تو جتنا حکم ہے اس دے اندر یعنی مناسب وقت مکمل مجلس سادات دی زیارت ہوگی حکم دی تعمیل ہوگی علاقے دے شرفاء نال ملاقات بوسیلہ ذکر پاک ہوگی اختتام تے ہے ماہ ربیع الاول مہینہ ہے جندے صدقے اللہ 18,000 عالمین بنائے بہت شکریہ اس پاک مصطفیٰ دے نام دا اچھا ویکھو جس مہینے چ اللہ اپنا محبوب بھیجن اس مہینے دا نام کیڑا سونا رکھے نے ربیع الاول جوانو ربیع آکھ دن بہار نو اول دا معنی ہے پہلی یعنی جدو اللہ دے محبوب پاک سید آمنہ سلام اللہ علیہ دی جولی ظہور کیتا تے اللہ اپنے محبوب دی چہرے دی زیارت کیتی تو پھر فرمایا پہلی بہار
باعث تخلیق کائنات، باعث تخلیق عالمین، او سردار دیکھو کسی بڑے امن ہوئے نا جی تو او دی پیش خانی پہلے چھوٹے اکٹھے ہوندے بابا جی یہ فطرت ہے. لیڈر آمنے نہ لیڈر کدی پہلے نہیں آندا کسی جگہ تھے، پہلے قبلہ عام اکٹھے ہوندے پھر رہنما آندے. کتنا بڑا وہ سردار ہے جدی پیش خانی واسطے اللہ 1,23,999 نبی بھیجے. بہت شکریہ. جو سردار انبیاء، جو ختم الرسل، جو محبوب کبریا، جو باعث اللہ پہ آدن. اچھا خود اپنے حبیب دے کڈے قصیدے اللہ پڑھے. لولا کا لما خلقت الافلاق، میرا حبیب محبوب محمد اگر میں تو نہ بنے دا عالمین اچ کوئی شے بناون دی میں اللہ نو ضرورت ہی نہیں. انبیاء باقی انبیاء مفضول، پاک مصطفیٰ افضل. اچھا بزرگ بیٹھے اگے کوئی بزرگ کسی نو بائی نو فرمائش پہ کر دیا بزرگاں دا قصیدہ پڑھو. میں ایک بزرگ ثنا خان دیاں 4 سطراں پڑھا پوری نعت ہے. بچیاں تا نا ہی نہ سنے اسی بزرگاں سنے اسی نظر حسین ارشاد عباسی چنڈیر فردوسی پاکستان. انہوں نے 4 سطراں نبی دی مکمل نعت لکھی. وہ فرما گئے کوئی کیا دساوے مقام تیڈا، قرآن بن گئے کلام تیڈا. بھائی سلامت رہو. یہ اتنی دیر لگ دی ہے مجلس دی تکمیل تے. کوئی بسم اللہ کریے. کوئی کیا دور نہیں رہا بھی بندہ 15 منٹ صرف ہاں کیتی رکھے. نہ اگلے نو پتہ کے پہ آدھے ہیں نہ پچھلے نو پتہ کے پہ آدھے ہیں. کوئی کیا دساوے مقام تیڈا، قرآن بن گئے. پھر آگ تھوڑی جی میرے نال پڑھو ثواب توڑا ڈبل ہوئے. ایک لفظ کو ذکر سنن والا پہلے پہ مل دے، کرن والا نال شامل ہو جاوے. کوئی کیا دساوے مقام تیڈا، قرآن بن گئے کلام تیڈا. فرمیندن علی کو کچھ بندے اللہ آدن، شیعہ نہیں آدے. نہ شیعہ دے عقیدہ ہے وہ ایک وکھرا ٹبر ہے ساتھوں. وہ ساڑھے کچھ نہیں لگ دے جڑے علی نو اللہ آدن نسہری. مگر اس بات دی باریکی نو ہی سمجھے نو بندے خدا منن تے بھی تیار ہو گئے. وہ علی نبی نو کے سمجھ دے کوئی کیا دساوے مقام تیڈا، قرآن بن گئے کلام تیڈا. فرمیندن علی کو کچھ بندے اللہ آدن، علی صدائندہ ہے غلام تیڈا. سلامت رہو بھائی. میں وہ جی بسم اللہ کر. بہت شکریہ. بڑی مہربانی. ماہ ربیع الاول. اچھا دنیا تے مسلماناں دے زوال دی وجہ کیویں؟ جتھے ویکھو مسلمان مظلوم، کشمیر وچ، فلسطین وچ، عراق وچ، افغانستان وچ، لبنان وچ، شام وچ، سعودی عرب وچ. وکری مجلس ہے ان کی میں پڑھی ہے. یمن وچ جتھے بھی ویکھو نا مسلمان مظلوم ہیں، مخالف سر تے چھائے ہوئے. وجہ کیویں؟ ساڈے چ اتفاق ہی کوئی نہیں. اے ربیع الاول سب تو بڑی مثال ہے بھی اساں کلمہ پڑھے پاک مصطفیٰ دا. بابا جی شیعہ مسلمانہ بھی سنی مسلمانہ بھی کلمہ تو پاک نبی دا ہی پڑھے ہیں نا. یہ بھی یاد ہیں بھئی اللہ دی کائنات سب تو افضل مصطفیٰ. شیعہ سنی منندن دی کائنات جو کچھ بڑے مصطفیٰ دا صدقہ بڑے سارے منندن. اللہ دا محبوب سارے منندن. ختم الرسل سارے منندن. مسلمان صدیندے اسے نوائیں بھائی جان مانت جس پڑے ہوئے محمد الرسول اللہ انجی گالے جی. اچھا جس نبی دا کلمہ پڑھ کے اسا مسلمان ہاں ساڑھے کولو 1400 سال اچھ اے فیصلہ نہیں ہویا وہی او 12 نو آیا ہے یا 17 نو آیا ہے. پریشان تو نہیں بیٹھے اسا شیعہ سنی کولو رال. اور شیعہ سنی دا جھگڑا منٹ جو مک سکتا ہے. یہ جھگڑا ہے ہی کوئی نہیں. کہ خیال ہے اگر سید سرداران دے گھر کھلو کے سادات دی نمک حلالی کر دو اتھائیں جھیڑا مقامن دا طریقہ دسی ونجا روی کوئی نہ. شیعہ سنی ایک بینو آکھے نہیں کوئی نہ. ساڑھے کول نہ چاچا جی انجے میں بولنا تو تمہیں پتہ ہے میری زندگی گزر گئی تو آڈے سا میں چاچا کدی نہیں آکھے ابھی اٹھی کے نعرے مارو تے چوکھا بولو تے تو جو دی دعوت ضرور دینا جو مجلسی چو گل بندہ لے کے ونجے تو سب بڑے بھائی اور بزرگاں دی سادات دی تائید نال
سیدزادہ انہاں جوانوں نو گل ایک دے کے بھیجن لگا آسانی نال رولا مکدہ شیعہ سنی اللہ فساد ہمیشہ واسطے ختم ہوندے اگر ایک گل سمجھ آ ونجے وہ گل کیڑی ہے سنیاں دے نبی دی سنت تے عمل کرن والا اسا سنی حسن سے دین بھئی انہاں دا دعویٰ ہے بھی اسی سنت رسول تے عمل کرنا شیعہ انہوں سے دین جڑا علی تے علی دے پترہ نال پیار کرے یہ سوکھی جی تشریف ہے نا یہ تشریف آسان ہے نا جی بھئی سنی سنت تے عمل کرن اللہ سنت رسول صلی اللہ علیہ وآلہ وسلم شیعہ علی تے علی دے پترہ نال پیار کرن اللہ لو جی رک گیا داد نہیں بابا جی سمجھ چاہی دیئے وصول کرن چاہی دے تو اڈا مجموع وصول کر کے ٹور جامن تو میری زندگی دا اساس ہے ایک واری پھر سنو بیٹا سنی سنت رسول تے عمل کرن والا شیعہ علی تے علی دے پترہ نال پیار کرن والا موگیا رولا اگر سنت رسول تے عمل کرن والا سنی ہے اے شیعہ نال گل ہے ادھے بعد کرے سائلے سنت بھائیاں نال گل تو سا شیعہ بھائیاں نو پیادا اگر سنت رسول تے عمل کرن والا سنی ہے تو مولا علی تو وڈا سنی کوئی نہیں اگر علی تے علی دے پترہ نال پیار کرن نال شیعہ بن دے تو محمد مصطفیٰ تو وڈا شیعہ کوئی نہیں بھائی بڑی مہربانی بھائی علی دے سا بول دیو حیدری بڑی مہربانی نبی دی سنت تے جویں عمل علی کیتا ہے انج کسے نہیں کیتا وہ ساؤنڈو چلے سی تو سمین وکھو تائید کرو خیر ہے ادھے نہ وکھو بڑا ٹھیک پہ جل تو سمین وکھو میں دوبارہ پیادا جویں علی نبی دی سنت تے عمل کیتا کائنات کوئی کر کے وکھاوے زندگیاں لگ ونجن تے بندہ مکار نہ باوجی گل سکے جو علی کتنا نبی نو منے قرآن دا امر ہی نہ جو رسول دے وہ لے لو جس سے رسول روکے اس سے روک جاؤ جو رسول دیتا ہے علی وصول کیتا ہے جس تو رسول روکے آئے مصحب نہیں پڑھن لگا مگر ایک دفعہ نبی آکھیا ہی مدینے تلوار نہیں چاونی پھر جو ہوندہ رہا نہ علی تلوار چاہیے نہ علی دے پترہ تلوار چاہیے ایک مثال دیتی ہے تے علی دے پترہ نال پیار شیعہ من دی علامت ہے تو پھر آؤ چنیوڑ ضلع سادات دس گرائیں سیدان دے پاک گھر رچ جڑے پھوڑی تے ذکر دے وارث ہیں انہاں دی وچھائی ہوئی صفحے آزاتے میں دسا نبی نو علی دے پترہ نال پیار کے ڈائے وہ بھی سارا نہیں ایک مثال 4 17 پڑھنیاں مشکل ترین پڑھنی داد ہو گئی دعا ہو گئی او دے بعد مصائب پڑھنے جتنا تسی سنو اور جی توجہ میرے ال مجبوری ہوندی ہے انتظامیہ دی کتھائیں کوئی کمی بیشی ہے تو آکے ہدایات تسا میں وکھو ایک دوجہ نال پیار کرنا سکھیے مولا جان دین آپس سے بہو لڑے ہو ودے ہو من جنہاں دے امامہ دے فرمان وکھرے وکھرے ہو من ایک کو جا کے ہوئے دوجہ کو جا کے ہوئے تریجے صرف ایک بے نو سمجھ کے ایک بے دیاں منن لگ ونجو تا شیعہ تو چنگی قوم ہی کوئی نہیں جنہاں اللہ 12 ہکو جائے امام دیتے ہیں جنہاں دا شان بھی ہکے جنہاں دا فرمان بھی ہکے تو اڈے سنن دی کیا بات ہے لطفاں دے جتھے وصول کرن والے ڈھیروں میں تے مجلس سنن والے چوکے الحمدللہ اللہ مولا کرے میرے ملک دے ہر ممبر تے ہر مجلس سے کھاندی ماحول ہی ہو جو بندہ ہر بندہ عبادت سمجھ کے صرف اور صرف نجات سمجھ کے مانا جی مولا دا ذکر سنن آوے مثال دیواں جی علی دے پترہ نال عالمین دی تخلیق دے باعث نبی دا پیار کتنے مدینہ شہر عید دا دن جنت دے سردار اچھا انہاں کدی کچھ منگیا بھی ہے نا مثلا بی بی ایک انار منگی آئی نا علماء و ذاکرین پڑھے تا او دی بھی مقصد آئی بھی ایک یہودی کلمہ پڑھے تے ایک بیمار نو شفا ہوئے اپنے واسطے کچھ نہیں منگ دے کیا کہنے بھائی سلامت رہو یا امر توحید دے پابند سردار اب عید دا دن پاک سیدہ دا مسلح ملکہ عصمت و طہارت اچھا لفظ بطول ماخذ ہے بطلتو اللہم صلی علی محمد وآل محمد صلی علی محمد وآل محمد اجل فرجہم وشاہ المقام
اور یہ نام نہیں، ایک توصیف ہے، ایک صفت ہے. نام پاک سیدادہ اور ہے، اس صفت ہے. ایک صلوات پڑھو، قبلہ تشریف لے آنتے میں بات مکاؤں. نہ کوشش کرو. یوم جمعہ ہے تے جمعے والے دن معصوم دا فرمان ہے، جو فرشتے جڑی عبادت سب تو زیادہ لکھ دیں وہ درود بر محمد و آل محمد. کوشش کرو اپنی عبادت درج کرواؤ. اللہم قبلہ بسم اللہ. بس ختم ہو گئی بات. قبلہ تشریف لے ختم ہو گئی بات. میں آکھے انہاں کچھ منگیے او دا بھی کوئی مقصد میں نے ویکھنا جی. روزہ رکھے او دا بھی کوئی ظاہراً بیماری آئی ہے او دا بھی کوئی مقصد. تواڈی میری تا آئے جو اللہ دی مخلوق دی ہدایت واسطے تو مقصد ہمیشہ ہی ہدایت آئی. اب ظاہری بچپن عید دا دن مدینہ شہر ملکہ عصمت و طہارت دا پاک مسلح تے شہزادے ماں دے مسلح دے پیچھے اماں ساڈا سلام، شہزادے میرا بھی سلام. اماں مدینے دے عام لوگاں دے بچے او میرا خیال ہے ہن او سوچ چھڈ دئیے بھی جتنے تائیں کسے ہور دی توہین نہ کریے داد نہ ملے. مدینے دے عام لوگاں دے بچے، مدینے دے سرداراں دے پتر قیمتی کپڑے پائی ودن تے اما ساڈا بابا تک کائنات دا امیر ہے. بڑی مہربانی. اما ساڈے عید دے لباس کتھن؟ اب بی بی فرمایا درزی کول. تسبیح جاری رہی، فرمایا درزی کول. لو جی میرے بعد میری ملت دی ذمہ دار ترین ہستی، میرے نہایت ہی واجب القدر او چند ایک شخصیات جنہاں دیتے دل ضمیر مجبور کردہ ہے جنہاں دا احترام ہر حال کرو، کیونکہ ملت دا اساساً بہت کچھ دین والے قبلہ موجود ہیں. کوئی تاریخ نہیں، حدیث دی تفسیر دی کوئی کتاب نہیں آتی وہ بی بی کسے بازار چاچا جی پہلے کدوں کپڑا خریدیا ہوئے، پھر کوئی درزی بلوایا ہوئے، پھر انہوں آکھے ہوئے اے نا پئی میرے شہزادے اندر لباس بنا، پھر میں جدو آکھاں درزی کول پھر لے کے آ. نہیں، بی بی فقط آکھیا درزی کول. اے ہے صدیقہ دی تعریف. بھئی بڑی مہربانی. عام سچا قبلہ محتاج ہے، واقعہ وقوع پذیر ہوئے انہوں بیان کرے وہ سچا ہے. ہاں جی دیانت نال بیان. مثلا مجلس اعزا ایک امر واقع ہے، اس مجلس نو سن کے کوئی بندہ باہر جا کے پہلے مجلس ہو سی پھر بندہ بیان کرے سی، وہ جتنا دیانت دار ہے وہ جتنا سچ ہے. تے صدیق اور صدیقہ واقعے دے محتاج نہیں. جو صدیقہ اس سچی بی بی نوا دن جڑی جو آکھے او ہو جائے. بھائی بڑی مہربانی. بی بی مسلح تے دوران تسبیح کے کپڑے درزی کول. جب بی بی دی گفتگو ختم ہوئی یا ارشاد قدرت ہو یا جبرائیل جلدی کر تسبیح چھڑ لباس چاہ زمین تے جا. ہون تو سردار ملائکہ نہیں، ہون تو درزی ہیں. اور پھر پیاداں اتھے جنت وچ درزی دی دکان ہی کوئی نہیں. ایک لفظ بات مکامن لگا، گھنٹہ بھی پڑھیا جا سکتا ہے، بس اتنا دے دا. بی بی فرمایا نا کپڑے درزی کول، اتھائیں حکم یا کن. اللہ شہزادیاں دے لباس کن نال خلق فرمائے. جبرائیل لے کے ٹریا تے ذہنی سوال، ای جنت آئی، ابو الادمیت آئی، اللہ زمین تے جان دا حکم دیتا تے او جنت اللہ لباس پائی جاندے ہیں تے اللہ آکھیا اللہ کے جا میرا قانون ہے. بھائی کیا کہنے، میرا قانون ہے. اے فطرت اتھو جس آمنے بے لباس اتھو جڑا ویسی او چٹے پا کے ویسی جن نصیب چہنتا. بھائی گھبراو نہیں، ایک دن آنا ہے. جی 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 جدہ اتھو جامنا ہے نا جی، جنہوں یقین او مہربانی کریا اے سوچ لوے ابھی ایک دن بھاویں 18 سال دے تے بھاویں 80 سال دے. او دوان دی ترتیب ہے، پردادا دادا پیو پتر ادو ترتیب کوئی نہیں. او دی مرضی، او جن جب بلاوے علا کل شین قدیر ہے. او دوں بے لباس ہمنے ہاں بس کچھ ہستیاں ہیں جنہوں اللہ اس وطن تو اس وطن تے بھی لباس سمیت بھیجے ہے.
اور اس نال پہلے مثال قائم کی تھی جبرائیل ٹردیاں ای جنت آئی ابو العالمیت حضرت آدم ٹردے پہ تے اللہ کے قانون ہے اتھوں دا لباس اتھے بولو نہیں جا سکدا تے اج میں خود پہ آدھے اتھوں والا لباس چاہ تے اتھے لے جا اج سوال کرن دا ارادہ جبرائیل پہ کر دیا یہ قدرت دا ارشاد ہو جا جبرائیل سوال کرنا تیرا حق ہے قانون بدلیا نہیں مالکاں واسطے اور ہوندا ہے مہماناں واسطے اور ہوندا ہے تواڈے سمجھن دی کیا بات ہے ہمیشہ فطرت ہے مالک واسطے قانون اور ہے مہمان واسطے اور ہے آدم آئی مہمان واسطے کل آئی آج ہے قیامت تک قانون ہے جب تک کائنات ہے جب تک اتھوں مہمان آونن قانون انہیں رہنے جیڑا ادوں آسی پا گیا سی ادوں دا لباس جا نہیں سکدا تے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ او سردارن انہاں دی اپنی مرضی اتھے پاویں یا اتھے منگاویں ایک دفعہ حیدری ربائی پڑھو ویسے پڑھدا تو میں ہی ٹھیک پہ آموں میں پڑھوا سارے دا حصہ ملا کے چمن چمن کلی کلی علی علی او نگر نگر گلی گلی کل ایمان نارا حیدری درجات دنیا میں منا کے چھوڑے ہیں ممکن تھے وہ کام جو شبیر کرا کے چھوڑے ہیں چھینے تھے آدم کے کپڑے کھلد میں وہی تو ہیں جو حسنین نے زمین پہ منگا کے چھوڑے ہیں کل ایمان نارا حیدری مہربانی جی نانا اور تقریر نہ کرو تھے تشریف لے ونجو جی دا اتھے کام میں وہ کرے نالے ساڑھا اعتبار کرو ساڑھا اعتبار جڑا سی پہ پڑھ دیاں ساڑھا اعتبار کرو میں صرف اس تو آکے ابھی ہاتھ ہولا رکھیا ہے بندے دی ربائی پڑھن دی وجہ تو شہدہ ذاکر 15 دیاڑے حفظ آباد جیل رہ گئے پتہ ہی نہیں نا جی تو ایک ساتھ ہو بلایا کرو توجہ ہے جی تقریر نہیں جی مہربانی تقریر نہیں اتھائی تشریف رکھو تقریر نہ کرو تقریر دے شوق اتھے آؤ پتہ لگے کہ ڈاؤکھا کام میں بات موگی میں قبلہ دے احترام ہے نتیجہ دے جی کپڑے آ گئے شہزادیاں عید دے کپڑے پا لے نتیجہ خراب ہوں تواڈے 5 منٹ بعد میں وقت 5 منٹ پڑھنا پوے تا میرا تسلسل رلے کپڑے زمین تے آ گئے شہزادیاں لباس سجائے اما سواری وسدہ ویلے پاک مخدومہ فرمایا سواری کپڑے میں دیتے ہیں جاؤ سواری نانے تو منگو چھڑ دیتیاں ساریاں گلاں جڑے 2-3 منٹ چاچے اور لے لین او بھی میں چھڑ دیتے تے بابا جی میں آ گیا نتیجے تے شہزادیاں آ گیا کہ نانا کپڑے منگا دیتے نما تے انہاں حکم دیتا ہے سواری تو آڈے تم حکمت کی آئی سوال دی نبی زمین تے بہ گئے فرمایا پھر جیڑا وڈا سوال کرن والا اتنی بڑی عطا جتنے عزت والے سوار اتنی عظمت والی سواری جتھے لکھا ہی لا الہ الا اللہ محمد الرسول اللہ ایک پاسے حسن ایک پاسے حسین نانا تھوڑا فرق نہیں شہزادے کیڑا فرق نانو جڑے مدینے دے بچے سواریاں تے سوارن انہاں دی مہارن ساڑی سواری دی مہار کوئی نہیں او زلفاں جنہاں دی قسم اللہ قرآن چاہی واللیل اذا یغشا ان جنہ زلفاں دی اللہ قرآن وچ قسم چائی او پاک امام تلو برآمد کر کے شہزادیاں نو آکھیا پکڑو قمر جلالوی شاعر گزرے تے انہاں قلم توڑ دیتے ختم مجلس اب شہزادے دا سانے 4 سال تے مٹھی چن نبی دیاں زلفاں قبلہ 17 تے نہیں ایک سطر وچ پتہ نہیں کتنیاں مجالس ہیں او پہ آدھن حسین اچھا پھر چھوٹی جی معصوم ہاتھ دی چھوٹی جی مٹھی واللیل والیاں زلفاں جنہ دا اللہ عاشق پھر انہاں زلفاں نو مہار بنا کے شہزادہ دن نانا سجے آئے نبی سجے موڑ پوندن پھر آدھن نانا کھبے نبی کھبے موڑ پوندن وہ زلفاں مہاراں بنائی بیٹھیں تے جن دیاں زلفاں ہاتھ چن وہ باعث تخلیق کائنات بھی ہے وہ دور دی پاک حجت بھی ہیں او انبیاء دے سردار بھی ہیں او پھر پیادہ باعث تخلیق عالمین مصطفیٰ دیاں زلفاں حسین دے ہاتھے جن قمر جلالوی آدن خدا کے بعد خدائی کی بات مٹھی میں بھائی کیا کہنے باو جی دعا ہوئے خدا کے بعد اے حسین دی مٹھی ہے صرف نبی دیاں زلفاں نہیں خدا کے بعد خدائی کی بات مٹھی میں فرمائیں دے نبی کے بعد حیات و ممات مٹھی میں اور کمر نثار ہو ان ننے ننے ہاتھوں پر ذرا سی انگلیاں اور کائنات مٹھی میں بھائی کیا کہنے بھائی کیا کہنے بہت شکریہ
یا علی علیہ السلام، بڑی مہربانی۔ باحثہ ہو گیا جی، جتنا وقت حکم آئی اس دے اندر قبلہ دے حوالے ممبر کرا۔ اس ربیع الاول 8 تاریخ جمعے دا دن مدینہ دی مسجد کلمہ گو جمعے دا خطبہ پہ پڑھ دیاں جدا بھرا مرا کے علی دیاں دھیاں واللہیاں۔ بڑی مہربانی، الحمدللہ۔ اے سادات تک اتنی بھائی دیر لگ دیئے۔ اے حکایے جڑی ہے نا، امام تے سوال ہو جائے اس ہائے دا اجر کتنے؟ سرکار فرمائے میں امام دساں میری جات دے غم میں چاہائے کرن دا ثواب کتنے، پھر دنیا دے بندے ہور کوئی کم نہ کرن۔ اگر میں ثواب دساں تو لوگ اللہ دے واجبات چھوڑ کے ہر ویلے غریب نو ہائے کریں دے رہوں، مگر پھر فرما رہے ہیں اتنا یاد رکھ لو دنیا تے موجود مٹی تے ریت دے ذریاں دے برابر، درختاں دے پتے تے بارش دے قطریاں دے برابر گناہ ہوئن، تے خلوص نال میرے غریب دادے نو بندہ ہائے چا کرے وہ دی زندگی دے گناہ معاف ہوئن۔ اور البکاء للحسین کتاب امام صادق علیہ السلام، جب بھی جاد نو رومنا ہائے کر کے رومنا۔ تو اڈا مرشد خلوص آئی ہائے نال مجلس دی تکمیل ہو گئی، 3 جگہ تے پھوڑی وچ گئی غریب دی، ماتم دی صف وچ گئی، 2 پاک حویلی ایک باہر، باہر والی صف تے خون روندے نلی زین العابدین۔ ازادار دا مقام کتنے؟ اے جی تھے گل کر گئے انہوں دا جواب سن کے ونیا ہے، نال لے کے ونیا ہے۔ مطلب کوئی سمجھے میں صف تے آکے کہیں تے احسان کیتی وینا، نہ نہ سادات تے احسان ہے نہ کسی آمن والے ذاکر تے۔ اگر احسان ہے تو آمن والے دا اپنے تے، کیڑا فائدہ اتھے آمن دا۔ میرے بھائی پڑھ دن عزیزم کسے دے موڈے نال سجاد حسین، میں کتھائی نہیں، میں جتھے بھی پڑھے مولا مجلس آندن مگر مجمع چ نہیں باندھے، چوتھا امام اتھے باندھن جتھوں آمن دا راہ ہوئے۔ علی زین العابدین رومن واسطے آمن والے دا اٹھی کے استقبال کر دن۔ شالا توڑا جیڑا ہائے کر کے جامن لگے علی دا علی پتر خون رو کے دا شکریہ ادا کر دن۔ میرا حق میں کسے تے احسان نہ جتا میں جو میں آیا تے بغیر کسے گل دے آیا، گھرون کے شکریہ ادا کرے، شکرے نبی دے پتر اس قابل سمجھے۔ اتھائی سجے کبھی کہ بندے آسن بابا جی سارا دن اتھائی راسن، مگر توفیق نہ اسی صف تے باندھ دی، او اتھے سڑک تے کھلو کے گلی تے گپا مار کے ٹور ویسن۔ خوش نصیب ہے وہ جڑا صف تے بوے، اپنے نصیباں تے رش کی تکار اتھے بانے، اتھے نبی رش کرے سن۔ قیامت دے دن روایت پڑھیے، قیامت والے دن انبیاء اکسن کاش میں حسین کا عزادار اور زوار ہوتا۔ بڑی مہربانی۔ کوئی رومنہ لے آویا تو دروازے تے سجاد اٹھ کے استقبال کر دیاں، پھر دن بسم اللہ۔ اچھا چاچا جی کوئی نہ آویا نہ تے دیگر ہو جاویا، پھر پتر نو آدھیاں آج کوئی نہیں آیا، توں میں پرچا میں تین پرچاواں۔ ہاں جی پھر پتر پوچھے بابا کیویں مکان دیویے، منہ چم کے آکھے نہ تساں میں دادے دا اوکھا لانا سناؤ، میں تو ان پھپھیاں دا اوکھا ٹرنا سناواں۔ میں بسم اللہ کرا، اے پھوڑی تے بے کے رونا اپنے تے احسان، صرف 2 وین کرنے موسم دی بات یہی پڑھیے، کیونکہ ایک مخصوص وقت مجلس پاک مکنی ہے، دور دور تو آئے ہو، تو اڈے سفر تھوڑن تے پردے بہوں دور دے مسافر بھی آئے ہو۔ مدینہ دے باہر رکے ہیں عالیہ دا محمل، مسجد نبوی بابا جی پڑھیندہ پی آئی جمعے دا خطبہ، خطبے دی آواز آئی کانتے، کوئی تو سمجھے، بزرگ بیٹھے ہیں تو سن سمجھنا، کناتے جدو پہنچی نا خطبے دی آواز تے بی بی آکھے جمعے دا خطبہ ہے، علی زین العابدین لگدا ہے کوئی مسلمانہ دا شہر ہے۔ آہا جزاک اللہ بھائی، کوئی بلوں نے کوئی
مسلمانہ دا شہر ہے. فرمایا پھپھی میں اسے گل نو تے خون رونا، یہ کوئی شہر نہیں، اس شہر نال تواڈے بڑے رشتے ہیں. یہ نانے دا شہر ہے، اتھے حسن امیر دی قبر، اتھے تواڈی ماں دی قبر، اے پیکا شہر، ایو ساورا شہر. نالے او ویکھو نا او گنبد جدے تلے تواڈے نانے دی قبر، اسے دی عزت بچاون واسطے بہوں رلے ہو. سجاد مدینہ ہے نا، پھر فوراً مدینہ نہیں جاونا، اتھاں ہی اٹھ بہا سن لہا تے خیمہ لوا. مہربانی لفظ خیمہ سن کے ہائی کیتی نہیں نا 28 رجب اس سے جاتے بھائی جی مدینے ٹر دیاں جنہاں دے 48 خیمے لگے ہیں. ہائے کرنا لے 8 ربیع الاول انہاں دا صرف ہکو خیمہ لگ گیا. الحمدللہ رب العالمین. بچ اتنی ہی گئیاں. مشہور ہے نا 12 میں تینج پڑھ درانا 3 تابوت وچ 12 جنازے، 9 ڈرے ہوئے یتیم، 2 بے موسم بڑھڑے، ایک خون رو رو کے، دوجا پیو دی اکھاں دا خون صاف کر کر کے. اے او موضوع ہے سادات دی مدینے واپسی جو میرے جی آپ بالکل چھوٹا جی طالب علم بھی 3 مجلساں پڑھ سکتے. بڑے وڈے دکھ اور ایک روایت میں پڑھی ہے جب 12ویں تو ظہور ہونے کسے جاتے ذکر سی تے کوئی پڑھن والا پڑھدا پیو سی جو کیویں ولیان، اور جمعے دا دن نے تے دیگر امام عصر علیہ السلام دے نام دا دن نے. اج دے دن بندہ امام دا بھائی جی مہمان ہوندا ہے، تو جن دے نام دا دن نے انہاں دے حصے دا مصائب جو کیویں انہاں دی زخمی دادیاں ولیاں. سارا مضمون نہیں، صرف بھائی جان 2 وین بیٹھ کے خیمہ لگ گیا. دروازے نال علی زین العابدین کتنے لکھی ہوئے اسی جڑیاں تفصیلاں پڑھیاں جاندیاں جو بہن بھرا نو نہ سمجھاتا، بھرا بہن نو نہ پہچانیا. امامت دی ایک وکھری جی پہچان ہے، معاف کرنا. ایک سطر دے بالکل قریب آ گئے. خیمہ لگا تے بی بی آکھے علی زین العابدین میرا مہاری دروازے تے بلا. مہاری کون ہے؟ اے مشہور ہوئے بشیر شام وچ، او بھی علی دیاں دے بازار ونجن دے بعد. ادھے 2 نام بشیر سیداں واسطے، عبداللہ کائنات واسطے. تے امام حسین آکھیا تیرا ایک نام بشیر ہے چھپا کے رکھیں، تے شام دے بازار وچ کوئی قیدی تین بشیر آکھے تو میرا پتر سجاد ہو سی. چلو ایک منٹ لگ سی میں پڑھی جاواں تے پھر بہت تیزی نال نتیجہ اپنے وقت تو ہی 2-4 منٹ چھڈ کے قبلہ دے حوالے ممبر جڑا حکم ہی اس تو بھی چھڈ کے تے میں قبلہ و کعبہ دے حوالے بھی کردا. جدہ رلیوں یا دیاں علی دیاں یا نہ بازار امام دا حکم ہی نہ بازار اس تن کوئی بشیر آکسی تے وہ سجاد سی. جدہ انہوں پتہ لگ گیا نہ کوئی شریف شام دے بازار آئے اے بھائی جان ویندہ ہی امانہ جی میں بازار ویندہ ہی تماشا نہیں ویدہ ٹردہ بھی آئی تے دعا منگدہ ہی کائنات آوے پہ انشاءاللہ تسا نہ آوو. حمزہ تے جعفر دی کول غیرت تسا ہو تے اے بازار غیرت مندہ دے لائق نہیں. تے جد علی دیاں بازار آئیں تے بھیڑ چپیا گزر دائیے. عبداللہ ابن جزلم ابن میسرہ ابن کنیرہ تے کنہ تے ہولے جی آواز آئیس بشیر موڑ کے ڈٹھس تے گلے تاوک پینج بیڑیاں ہتھنچ کڑیاں نال پتر قید مٹی تے ڈھے کے آدھے مولا تسی اس حال ہے. فرمایا حال دی تفصیل زندان لگا میں سنے ساں فی الحال 8 پار پہ ہوندے نے. ساڑیاں پردے دارن ٹرن درا نہیں پیا لبدا. میریاں پھوپیاں دے ٹرن درا بنا اے نہ ماشکی آئی نہ نوکر آئی تاجر آئی تے سیدہ دا غلام آئی. دربار دے ایک ماشکی کو لو مشک کھس کے چھڑکا دے بہانے بازار دے فرش تے سٹے اس پانی بے غیرت ہٹن راہ بنے تے تھکی دا قدم اٹھیا. توڑی ہائے دی قسم ایک قدم چاہ کے موسن پیو دی موسن تھی بازار جو روک کے آدھے نہ سا کسے دا احسان نہیں رکھ دے بدلہ لئی جا. مرحبا بھائی آفرین کیڑا بدلا. آلیہ سیر جھکا کر کے پہ فرمیندن تین بازارج میرے ٹرن درہ بنایا تے من ماں سدن آلے کربلا مارے گئن ہون تو مردیں تائیں توں پتریں من ماں سدیں درہ ہوئے. ہائے غریبی کیا کہنے بھائی
اس سے وجہ تو بی بی پتر سدے آئی احسان دے بدلے، اس سے وجہ تو دروازے تے بلائے نے بار بشیر اندر آ لیا، بشیر تیرا باپا شاعر آئی، تو شیر لکھ لے سے، بی بی دعا کرو تو لکھ ساں، پھر میرے غریب دی غربت دا نوہ لکھ تے اعلان کر سردار واپس آ گئے، دو دکھ نہیں دسنے، کیڑے کیڑے، ایک اکبر دی برچھی، دوجا میری شرابی دے دربار دی پیشی، برا دی برچھی سن کے بہن مر ویسی تے میرا نسل چو ایک بچے ہے، شرابی دے دربار دی پیشی سن کے میرا حنفیہ ویر مر ویسی۔ اب ختم، بشیر ٹریا تے اے پہلا نوہ عالیہ دے حکم نال، عربی زبان دا نوہ تو انہوں ہر دوسری مقتل دی کتاب وچ لبسی، انہوں ترجمہ کیتا ہی کسے کچھی دے بزرگ شاعر، انہاں کیا یہ بشیر نوہ ودا پڑھ دے، لوگو شہر مدینے دے سردار آ گئے، قیداں مکا کے آبد بیمار آ گئے، الحمدللہ رب العالمین۔ ترائے اعلان طریق ہجرت، ہکی راہ مدینہ داخل ہوندائی جتھو نبی ہجرت کر کے آج بھی ادھے آثار موجود ہیں، طریق ہجرت یعنی جتھو مدینہ شروع ہوندائی، دوجہ بازار مدینہ تے تریجہ مسجد نبوی دے قریب، لوگو سردار آ گئے۔ حضرت عباس دا بیٹا 7 سال عمر، نام عبید اللہ، غور نال ڈٹھا، سیاہ لباس تے سیاہ علم، سیاہ علم عرب وچ ہوندے موت دی خبر، تے سرخ رنگ دا جڑے زوار بیٹھے ہو، سرخ علم یا پرچم اس قبر تے لگ دے جڑا بے جرم قتل ہوئے ہوئے تے بدلہ کہن لیا ہوئے، تاج تائیں بادشاہ علی دے پتران تے دھیاں دیاں قبران تے سرخ رنگ دے علم لگے ہوئے، بے گناہ مری گئے تے بدلہ شاباش شاباش آفرین مرحبا اجرکم اللہ، اجہ تائیں بدلہ کسے نہیں لیا۔ میں ہاں دعا منگو جمعہ دا دن مالک دے نام دا یوم ہے، جتنی دیر مسائب پڑھا اپنے تو زیادہ مالک دے ظہور دی دعا منگ دو، اپنی آپ پہ سنی ویسے اعلان علی نال گل نہیں کی تھی، غازی بادشاہ دا بیٹا دوڑ کے حویلی چاہے، 4 بیبیاں جنہاں دھوپ چنگی لگ دی آئی، جنہاں دی دھوپ تے گزری، میں کھنال پڑے ہون بھی کتاب میرے کول موجود ہے، 4 بیبیاں، ایک غازی دی ماں، 2 علی اکبر دیاں ماں، ایک علی اصغر دی ماں، ایک کربلا دے بعد چھان تے نن باندیاں، ویڑے جو دھوپ تے بیٹھی آئی غازی دی ماں تے غازی دے پتر رکھے، دادی کوئی بندہ اجنبی ہے مدینے دا نہیں، تے اعلان ودا کر دے سردار آ گئے، کدے گیا اعلان کرنا، دادی مسجد، میرا لال دوڑ کے جا، سید بیٹھے ہو مجلس، سادات دی وچھی پھوڑی، ایک 70 پیاداں، روک کے سنبھل کے پیاداں، شہزادے مسجد دے سین 7 سال دے غازی دے پتر رکھے، او مدینے والے چھڑ دے او مسجد، غازی دی ماں پہ آندی ہے، ایڈا رو بھائی عباس دے نائیں توڑے غازی کوئی نہیں، 7 سال دے شہزادے آکھے غازی دی ماں بنے تے نمازی دوڑ کے مسجد چھوں نکلن لگ گئے، جمعہ مک گیا یاو عباس دی ماں باہر پہ آندی ہے، اعلان کرنا لے نو آکھے رک جا، اے ساڑا دروازہ ہی، اے نبی دی قبر ہے، دروازے الکنڈ کر قبر الموں کر، تیرے نال عباس دی ماں کوئی گل کرنی ہے، قبر الموں کر کے بشیر بہ گیا تے آدھا بیٹھے اللہ دا نبی مدد کرے آئے، انشاءاللہ او دوویں سوال عباس دی ماں میرے تے نہ کرے جنہ دا جواب دے من تو آلیا واہ بھائی واہ، مرحبا اعظم اللہ حجورکم عالیہ، من قریب آ گیا واہ جی وین دے، اللہ یقیناً قبول مالک اجر اضافہ کرن، ان بہ گئے بشیر تے آگن دروازے تے عالیہ دی اماں غازی دی پاک ماں، بعد السلام بی بی پہلا سوال کیتا ہے، اعلان تو کیتا ہے؟ جی بی بی میں کیتا ہے، تن پتہ سردار کونن؟ قبر الہتھ ودا کیا دے انہ دی مہر دے سوار، شاباش بھائی نبی دے پتر، ہون بی بی دا پہلا قدم دروازے تو باہر آیا تے بی بی سوال کیتا ہے سارے آ گئے نہیں بی بی کچھ آ گئے کچھ رہ گئے، اس سونے ماحول جیو ایک لفظ کھول کے پیاداں تے ایک وین پیا کرنا، ایک قدم ہو رگے ٹور کے بی بی آدھیں اچھا توں جان دیں جیڑے ولے نو نچ کوئی عباس ہے، لفظ عباس آیا قبر تے ہاتھ رکھ کے آدھے مخدومہ تساں ہو غازی دی ماں،
اللہ دی کائنات وچ ماں نو اپنا پتر ہر کہیں تو پیارا ہوندا ہے تاں عباس دا پوچھیا نے بی بی آدنی دی لاکھ عباس حسین دی نہ لین تو قربان بھائی کیا کہنے آفرین مرحبا اجرکم اللہ میں پوچھیا تاں کچھ خبرہ مدینے آئین جو حسین مارے گئے تے عالیہ رول گئی میں تاں عباس تو پوچھے جے غازی آیا ہے تو اے خبراں سچیاں کوئی نہیں قبر تے ہاتھ رکھ کے بشیرہ دے بی بی وات مکان جلو نہ تواڈا پتر ولیا نہ حسین ولین تواڈے شہر دے باروں رول رول کے علی دیاں پاک دیاں آج آئیاں واہ واہ مرحبا آزم اللہ حجورکم بی بی اگے واد کے رو رو کے پیا دن پچھے گا کی گلاں پچھاں پہلے دسا کتھے مریندے رہن آدھے بی بی کربلا اگلا سوال مارن آلے کتنے آئین بشیر آدھے بی بی کوئی آدھے 30,000 کوئی آدھے 90,000 کوئی آدھے 5 لاکھ کوئی آدھے 9 لاکھ 9 لاکھ تے بشیر پہنچے بی بی آدھے باویں 9 لاکھ ہوئے میرا غازی کہیں تو نہ لہدا او دلان دی وجہ کوئی ہو رو سی کبار تے ہاتھ رکھ کے بشیر آدھے سچے نہ 9 لاکھ فوج تو لہدا غازی اولو چوپ شبیر دکھا گئی اندی موت علی واہ بھائی واہ آفرین مرحبا اجر گئے ہے معجزہ مالکان دے ذکرے چھے بڑے حوصلے اگلا وین کر جاواں بالکل وقت قریب آ گیا ہاتھ بدے ہوئے یاد رکھنا تے اگلا وین سن لو اچھا پھر پاڑ دے ماں غازی دماغ کھلی یادی ہے میں یقین نہ 9 لاکھ فوج تو لہندا غازی او کو چوپ شبیر دکھا گئی ہوں دی موت علی دیا اگلا سوال چھڑ جاؤں تو مجلس پوری ہے میں کیا جا 2 مجلسان دا مضمون باقی اگلا سوال بی بی آدن 10 پہلے حسین مارے یا پہلے غازی آدھے قبر تے ہاتھ تھے کربلا دے اینی شاہد تو سارے راہ سندا آیا پہلے تو آڑے پتر دے ہاتھ کلم ہوئے پھر آنکھ تیر لگا پھر سارے گورز لگا بھلا ہوئی جوان نصیبوں نے پھر تو آڑا غازی اوکھا لتھا عباس دے بعد حسین مارے گئے تے علی دیاں رول گئیاں جدہ پتہ لگا پہلے عباس تے پیچھے حسین بی بی آدن اس قبر تو اٹھ او اس قبر دے نیڑے جا اکھاں بند کر لیں او قبر حسین دی ماں دی ہے بشیر قبر دے قریب آو کے اکھاں بند کیتیاں غازی دی ماں پوان دیا کے آدن ہون داس پہلے کون ماریا تے پیچھے کون بشیر آدھے پہلے عباس تے پیچھے حسین قبر تے جان کیا دیئے نبی دی میں گواہ لے آئیاں جدہ حسین مارے آئے میرا غازی یا حسین میرا غازی کوئی نائی تے ہون مانگ دعا زمین پھٹ ونجے میرے ساہ مک جاوین مرن دی دعا کیوں مانگ دیئے کبار چوم چوم کے آدیئے میں نال حسین دے ٹوریا تے عباس تو قسم چوا میں آگیا یاد رکھیں لٹے کوئی نہ چادر اللہ ماشاءاللہ بہت ہی مقدس انداز نال